صبح و شام۔ چیئرمین حاجی ملک محمد رمضان، منیجنگ ڈائریکٹر خیام ٹاؤن، سیکرٹری کلب مہر شفقت عباس چچکانہ آف کڑیاں والا جھنگ، جنرل سیکرٹری راجہ زبیر خان کھرل آف فیصل آباد۔ سیکشن نمبر 1 دے سوار ہن سید اویس علی واسطی صاحب، انٹرنیشنل کھلاڑی، گھوڑا رائل مجیشن، خان عبداللہ خان، گھوڑا راکی، مہر مظہر اقبال برال، گھوڑا ثمر، حسنین طالب آف خانوانہ، ضلع جھنگ۔ زندہ باد۔ سیکشن آئی، زندہ باد، سید اویس علی واسطی آف راولپنڈی۔ واہ، گھوڑا رائل مجیشن۔ ماشاءاللہ، واسطی صاحب، ماشاءاللہ۔ تالی ہے جی، واہ، فل پوائنٹ، زندہ باد، 16 number, very good. Team number 2، مبلک 200 روپے انعام، چوہدری عطاء اللہ سجاد صاحب، مہربانی جی۔ راجہ ظہیر بابر آف بجنال، ضلع راولپنڈی، مہر اطہر جاوید لک، مہر ثمر عباس لک، ملک اورنگزیب چک 202 جی، تے جھنگ، گھوڑا فخر خیام۔ طرفوں واسطی صاحب دی طرف اچھی کامیابی تے 100 روپے انعام۔ سردار ریاست بیگ نمبردار صاحب دی طرفوں راجہ مسعود رؤف صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ ٹیم آئی جی، ٹیم نمبر 2، ویری گڈ۔ اور شاباش، دوسری ٹیم وی کامیاب، ویری گڈ، ویری گڈ۔ پیر مصور حسین صاحب، ہن پیر پچھے ہٹا لو جی، بڑا پیر دبیا نے جی۔ دوویں ٹیماں کامیاب جی۔ سرپرستی عالی جناب حاجی سردار لال خان نکڑ صاحب، رئیس صاحب کوٹ بھائی خان، ضلع سرگودھا، پریزیڈنٹ چوہدری خاور اسلم ساہی، چک نمبر 13 جنوبی، ہال کینیڈا، سواران حاجی چوہدری ریاست علی گجر مرحوم، چک نمبر 3، تحصیل بھلوال، ضلع سرگودھا۔ ماشاءاللہ، سیکشن نمبر 1 دے سوار چوہدری مبشر نواز ساہی آف مغلی، حافظ محمد اختر ساہی آف مغلی، ضلع گجرات، چوہدری عاصم ندیم گجر، چک 3 بھلوال، چوہدری عرفان اشرف ساہی آف ٹپیالہ ساہیاں، ضلع گجرات۔ نیشنل کلب دی پہلی ٹیم آ گئی جی، زندہ باد، مغلی والے زندہ باد۔ سنگل والے 10 سوار گھوڑیاں تے چڑھ جاؤ جی۔ نمبر 12 کر کے آؤٹ ہو گئے جی۔ ٹیم نمبر 2 جی۔ چوہدری افضال احمد گجر، چوہدری قیصر اسلم ساہی، چوہدری اظہر نواب کھنجیرا۔ جی، چوہدری ذکاء اللہ ساہی، چک نمبر 13 جنوبی، تحصیل بھلوال، ضلع سرگودھا۔ چوہدری افضال احمد گجر، چک 3 بھلوال۔ چوہدری قیصر اسلم ساہی، چک 13 جنوبی۔ ملک اظہر نواب کھنجیرا، چک نمبر 28 شمالی، ضلع سرگودھا۔ پائے جی چوہدری ذکاء اللہ ساہی، چک نمبر 13 جنوبی، تحصیل بھلوال، ضلع سرگودھا۔ شاباش ساہی، شاباش، زندہ باد۔ چوہدری افضال، ویری گڈ، 16 نمبر لکھ لو جی، زندہ باد۔ چوہدری ذکاء اللہ ساہی صاحب، بہت خوب، اچھی کامیابی۔ کلب نمبر 32 دی دوسری ٹیم کامیاب جی۔ کلب نمبر 33، راجہ محمد عنایت جلالیہ پران، منتظم اعلیٰ ملک عرفان محمود بٹو، موضع ٹھٹہ بیگ، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد۔ پریزیڈنٹ ملک نعیم خالد آف جہلم، وائس پریزیڈنٹ مرزا محمد زبیر بیگ آف رسول، سیکرٹری کلب راجہ لیاقت علی خان آف پران۔ علاقہ راوی دی بہت اچھی ٹیم، ملک عرفان محمود بٹو آف تاندلیانوالہ، ضلع فیصل آباد، خان علی رضا خان بلوچ، چک 403، گھوڑا چندو، ملک ہمایوں خان بٹو، ٹھٹہ بیگ، گھوڑا پرواز، ملک گل شیر خان بٹو، چک 606، گاہ بیگ تاندلیانوالہ، گھوڑا جان باز۔ شکریہ مرزا ریاست بیگ نمبردار صاحب آف برینا۔ چوہدری قیصر اسلم ساہی صاحب دی ٹیم دی کامیابی تے 100 روپے انعام۔ آئے جی ملک عرفان محمود بٹو۔ حاجی چوہدری محمد ساہی صاحب اپنی ٹیم دی کامیابی تے 500 روپے انعام ہے۔ ٹیم 14 نمبر لکھ لو جی، 14 نمبر لکھو جی۔ شکریہ جی، 200 روپے انعام۔ راجہ ذکاء اللہ جلالی آف پران مبلک 100 روپے انعام۔ راجہ عبدالرزاق صاحب آف پران، ضلع گجرات، 200 روپے انعام۔ راجہ یاسر لہری، ماشاءاللہ، رئیسہ پران، راجہ بھٹو صاحب دی کامیابی تے مبلے 500 روپے انعام۔ چوہدری تیمور احمد ساہی صاحب دی طرفوں چوہدری ذکاء اللہ ساہی صاحب دی کامیابی تے 200 روپے انعام۔ شکریہ چوہدری افتخار احمد ٹوپا صاحب، مہربانی۔ معزز مہمان اپنی آمد تے کائرہ صاحب دے اچھے جشن تے خوش ہو کے 500 روپے انعام۔ واہ جی واہ، مہر محمد ضمیر صاحب، چوہدری افضال صاحب دی ٹیم دی کامیابی تے مبلے 500 روپے انعام۔ واہ، مہر محمد ضمیر صاحب، مہربانی، حوصلہ افزائی دے بے حد ممنون۔ لیاقت علی گل صاحب، ذرا رپورٹ کرو جی۔ اہلکار PMA کھاریاں۔ ہاں جی، کلب نمبر 35۔ سرپرست اعلیٰ چوہدری راشد مناز گجر، PMO کھاریاں، پریزیڈنٹ چوہدری ارشد محمود لنگر پور جہلم، وائس پریزیڈنٹ چوہدری عابد حسین مرلہ آف جگتا، سیکرٹری کلب عاصم بلال آف کوناوالہ، چیف آرگنائزر چوہدری حاکم علی ٹھکری آف بھاؤ۔ MNQ 4974 گڈی the driver یا مالک آواز سن لو تے مہربانی کرو، اپنی گڈی ذرا صحیح پارکنگ وچ لے چلو جی۔ ٹیم لوڑ رہی چوہدری ندیم خادم گجر، MPA صاحب آف کرمالہ جہلم۔ وہ نیچے چلتے ہیں، نیچے سے دیکھتے ہیں۔ چوہدری ذکاء حسین گجر آف کرمالہ، چوہدری محمد یونس مرلہ آف جٹکا، چوہدری نصیر احمد ٹیپو۔ MPA صاحب آئے جی۔ چوہدری ندیم خادم گجر آف کرمالہ، MPA صاحب۔ MPA صاحب، سیاست کرنی بڑی سوکھی بات ہے، نیزہ بازی بڑی اوکھی بات ہے۔ سیاست کرنی سوکھی بات ہے، نیزہ بازی کرنی بڑی اوکھی۔ ٹیماں پہلے راؤنڈ چوں بقایا نیں، ساریاں دوڑان گے جی۔ ٹھیک ہے جی۔ غیر حاضر ٹیماں یا سکریچ ہون والیاں ٹیماں، ججز صاحبان نے تہاڈی درخواست منظور کیتی ہے، اپیل تہاڈی منظور ہوئی ہے، اپنے آپ نوں بحال سمجھو اور سرے تے ٹر جاؤ جی۔ دوسری ٹیم آئی جی۔ فاروق شاہ صاحب وی شکر ہے ساڈے کول آئے نیں جی۔ ایہہ وی نوری گجر وی آؤٹ ہو گیا جی۔ ہاں، ایتھے ذرا قائم ہو کے۔ چوہدری ضیغم عباس آف ناگرانوالہ، چوہدری قیصر اختر گجر آف مرالہ گجراں، چوہدری تجمل فردوس گجر، چوہدری ظہیر اصغر گجر، مہر قیصر علی لمبردار، چوہدری علی اقدس، چوہدری عطا الہی، چوہدری محمد افضل چوہان۔ رائل کلب دیاں تراوے ٹیماں سرے تے ٹر جاؤ جی۔ بہت ہی اچھی ٹیم۔ بہت شکریہ سوار صاحبان۔ فیر میں جناب دے ذہن وچ گوش گزار کر رہیا، محکم ججز صاحبان، کہ اگے تساں سکریچ ہوئے ہو، فیر گراؤنڈ وچ تساں جناب چہل قدمی کر رہے ہو۔ مہربانی کرو، جنہاں ٹیماں دوڑنا، برائے چوہدری اصغر کھیرا صاحب بار بار حکم فرما رہے نیں کہ اج دے مہمان خصوصی جناب عزت مآب جناب فاروق H Naik, chairman senate of Pakistan, انشاءاللہ تھوڑی دیر بعد جناب دے درمیان ہون گے۔ سوار صاحبان، اپنی کھیل نوں حتمی شکل دیو تاکہ مہمان خصوصی توں تہانوں حوصلہ افزائی دلوائی جا سکے جی۔ بہت شکریہ۔ Royal tent packing club of Pakistan دی پہلی ٹیم، چوہدری ذوالفقار علی باگڑی صاحب آف کوٹ یوسف، اسسٹنٹ کمشنر ریونیو گوجرانوالہ ڈویژن، مہر ناصر علی سپرا، مہر واجد علی لک، مہر محمد نواز سپرا، چک 202 ج، ضلع جھنگ۔ کامیابی تے مبلے 200 روپے انعام۔ باگڑی صاحب دی ٹیم آئی جی، زندہ باد، ویری گڈ۔ پہلی پٹی چوہدری ذوالفقار علی باگڑی صاحب، مہر ناصر علی سپرا، مہر ماجد علی لک، مہر محمد نواز سپرا۔ شاباش، تالیاں جی، واہ جی واہ۔ زندہ باد، فل سکور، زندہ باد، 16 پوائنٹ۔